کیتا صدیق نے سب قربان کیتا پاک صدیق نہ پیار میں دوبارہ جملہ پڑھا گا تڑپ جانا محبوب نے جت اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں وار کے تن دیاں ویرا وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اونوں مالو زردی لوڑ نہیں اونوں مالو زردی لوڑ نہیں کسی نعمت دی کوئی تھوڑ نہیں کسی نعمت دی کوئی تھوڑ نہیں زرمال تے شایاں زرمال تے شایاں بھول جاندے جو پڑھدا ہے غلام محمد دا اور جو پڑھدا ہے غلام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا میں ہوں تواڈے سامنے دو شعر صحابہ دی شان دے اندر پڑھا گا ذرا تڑپ جانا پہلا ایڈوانس ہی کہہ دو سبحان اللہ صحابہ دی صداقت نال پیار جے تے کہہ دو پھر سبحان اللہ انہاں دتیاں نے جانا نال مال دتے نے انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیں رب نے بھی رتبے کمال دتے نے نبی دے اشاریاں تے قربان ہو گئے نبی دے اشاریاں تے قربان ہو گئے تائیں انہاں لئی بھی جنتاں دے اعلان ہو گئے انہاں گھر بیوی بچے بار دتے نے تائیں رب نے بھی رتبے کمال دتے نے تائیں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی ول ویکھ لو ذرا جڑا ڈولیا نہیں ذرا عبد دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا او ویکھو کیویں تھانوں بھونسلے بلال دتے نے دتیاں نے جانا نال مال دتے نے انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیں رب نے بھی رتبے کمال دتے نے السلام ماشاءاللہ ایسی